والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین قال اللہ تعالی وتبارک فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الرؤوف الرحیم سبحان اللہ. قال اللہ تعالی وتبارک فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سبحان اللہ. ز مہجوری بر آمد جان عالم تراحم یا نبی اللہ تراحم نآخر رحمت للعالمین ز محرومہ چرا فارغ نشینی بروں آورد سر از برد یمانی کہ روئے تست صبح زندگانی عدیم طائف نالین پاکن شراک از رشتہ جہائے ماکن چہ باشد گر کنی سوئم نگاہ ہمیشہ گر نباشد گاہ گاہ نگاہ یا رسول اللہ نگاہ یا حبیب اللہ نگاہ صد ہزاراں جبریل اندر بشر بہر حق سوئے غریباں یک نظر سبحان اللہ. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرقن خذ یدی ساحل لنا اشکالنا یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. سبحان اللہ. سبحان اللہ. تمام تعریفاں اللہ تعالیٰ دی ذات پاک دے واسطے جو خالق کائنات ہے مالک کائنات ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد حضور نبی اکرم شفیع امم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ناز دے وچ درود و سلام دا نذرانہ پیش کرن دے بعد معزز و مکرم حفاظ اعظام معزز ثنا خانان مصطفیٰ اور معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دعا ہے کہ اللہ تعالیٰ محترم و مکرم دلبر صاحب اور انہوں دے بیٹیاں دے طرفوں یہ خوبصورت بزم جو حضور دے آمد دی خوشی دے وچ سجائی گئی ہے مالک قبول فرمائے. آمین. جو خیرات دا اہتمام کیتا گیا ہے جو انتظامات کیتے گئے ہیں خلوص دل دے نال اللہ تعالیٰ اپنی بارگاہ دے وچ قبول فرما کے اپنے محبوب دا قرب عطا فرماوے. آمین. احباب جب ہی ربیع الاول شریف دا موسم آندا ہے تو کائنات دے گوشے گوشے دے وچ کائنات دے ایک کونے دے وچ میرے محبوب دے ذکر دے چرچے ہوندے. سبحان اللہ. گرمی ہوئے یا سردی ہوئے ایمانی نہیں رکھ دی. میں اپنی مختصر زندگی دے وچ سخت سردیاں دے وچ اور سخت گرمیاں دے وچ میلاد پڑھے بھی ہیں ڈٹھے بھی ہیں لیکن گرمی اور سردی عاشقاں کو روک نہیں سکتی. بلکہ میں تا ایسے نوجوانوں کو جانتا ہوں جڑے نوجوان اپنے گھر دا کم کار تا نہیں کریں دے لیکن ربیع الاول شریف دے وچ انہاں نوجوانوں کو میں ڈٹھا ہے کہ جے حضور دی آمد دی خوشی دے وچ او جھنڈے چاہی ودے ہوں. حضور دی آمد دی خوشی دے وچ مسجد دے اتے چراغاں اوہ نوجوان کریں دے نظر آنے ہیں جڑے اپنا گھر دا کم نہیں کریں دے لیکن سونے دے آمد دی خوشی حضور دے ہر غلام دے سینے دے وچ. سبحان. اور امام مہدی الفاسی مطالع المسرات شرح دلال الخیرات دے وچ فرمیندن کہ
حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر سن کے جس بندے دے کلیجے دے وچ ٹھنڈ نہیں پوندی اس دے سینے دے وچ دھڑکن والا دل کئی مومن دا دل ہی نہیں. سبحان اللہ سبحان یہ اللہ. کیویں ہو سکتا ہے کہ اللہ دا محبوب دا ذکر ہووے، سونے دی شان بیان کیتی ونجے، یا حضور دے ادب دا بیان ہووے، یا معجزات دا بیان ہووے، یا حضور دے رخ والضحا دا ذکر ہووے، موضوع کوئی بھی ہووے، لیکن ہو نہیں سکتا کہ عاشق دے دل وچ ٹھنڈ نہ پوے. سبحان اللہ. لیکن احباب یہ تا اتنا پیارا ذکر ہے پیا، حضور دا ذکر تا اتنا پیارا ہے پیا، یہ تا اللہ کو بھی پیارا ہے، سبحان اللہ. اللہ کو بھی پسند ہے پیا.